محمد دیا کی تعریفاں سناواں، سارے کہو سبحان اللہ۔ محمد دیا کی تعریفاں سناواں، محمد دیا کی تعریفاں سناواں، او دی پیاری سیرت تو قربان جاواں، او دی سونی سیرت تو قربان جاواں۔ آخری گلہ اللہ اللہ، مکے دے کافر ظلم سی کمال دے، مکے دے کافر ظلم سی کمال دے، آقا دی راواں کلڑے بچھان دے، آقا دی راواں کلڑے بچھان دے، او نالی بھی آقا نے منگیاں دعاواں، او نالی بھی سونے نے منگیاں دعاواں، محمد دیا کی تعریفاں سناواں، آقا دے روزے تے رحمت برس دی، کہہ دیو میں نبی دی تعریف کرنا جڑا سبحان اللہ نہ کہے اللہ کر کے انہاں دا تماکو چوری ہو جائے۔ آقا دے روزے تے رحمت برس دی، دیدار او دے لو دنیا ترس دی، او دے قدماں دی مٹی میں سرما بناواں، او دے قدماں دی مٹی میں سرما بناواں، محمد دیا کی تعریفاں سناواں۔ سارے ساتھی دل جمینہ تشریف رکھو اور ذوق اور شوق دنال کا اس مدہ بیان سنو۔ وقت بڑا قلیل ہے، بلا تاخیر دعوت خطاب دے مانگا خطیب پاکستان وائز خوش الحال بلبل قرآن حضرت مولانا قاری محمد خالد مجاہد صاحب حفظہ اللہ۔